تمام مومنین سے اپیل ہے کہ جلدی مجلس اعزاز میں تشریف لے آئیں۔ حضرت علامہ مولانا ندیم عباس ممبر پاک تے تشریف لے آئیں۔ بھائی سارے دے اگے پرزور اپیل ہے کہ جلدی جلدی مجلس اعزاز تشریف لے آؤ۔ ذاکر اہل بیت جناب ذاکر سید ندیم عباس شاہ بخاری صاحب۔ میک چھاٹ نہ ہوئے، میک چھاٹ نہ ہوئے۔ اچھا میں نے اشارہ تھوڑا جا کرنا آدھ بتا لاکھ جاؤ تھوڑا جنو کٹ دے باہر۔ جی ٹھیک۔ درود پاک پڑھ دے عظمت محمد والے محمد صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ الحمدللہ کافی احباب تشریف فرماؤ۔ بیکتمہ ہو کہ نعرہ تکبیر، علی دے خالق دا نام بہت بلندے، نعرہ تکبیر، آباد رو سلامت رو ہزارہ سال جیو، نعرہ رسالت، آباد رو سلامت رو، نعرہ رسالت، نعرہ ہاتھ بلند کر کے حیدری، ہاتھ بلند کر کے نعرہ حیدری، آباد رو سلامت رو۔ درود پڑھو امام حسین بادشاہ دی عظمت بلند بادشاہ بندہ خود فرمانے کہ جس محفل دے وچ جڑا بندہ خلوص نیت نال ساڈے تے درود پڑھدا ہے اس بندے دے رزق وچ کدی کمی نہیں آ سکدی۔ اپنے رزق دی وسعت واسطے، بانیان دے رزق دی وسعت واسطے، تحفظ ملت جعفریہ واسطے بلند ترین درود پڑھ دیو۔ اللہ دعائے برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائی فی آز سات وفی کل ساق ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئینہ حتا تسکنہو ورزکتا ونبت متیہو فیہا طویلا برحمتک یا ارحم الراحمین یا رب الحسین اکشف صدر الحسین بظہور حجت قائم آل محمد نادی علین مظہر العجائب تجدہو اون لکا فی النوائب کل ہم و غم سائن جلی بے علین بے علین بے علی ادرکنی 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 فی سبیل اللہ لخمسۃ نطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابنہما والفاطمہ۔ میرے اللہ ایام محرم دی عزت دا واسطہ کر کے، بادشاہ نپاک دینہ دی عزت دا واسطہ کر کے، یا میرا مالک بالخصوص حسین بادشاہ دے آخری سیدے دی عزت دا واسطہ کر کے، جتنے مومنین موالیان حیدر قرار محبان امام حسین علیہ السلام جتنے حاضرین موجود نے، بادشاہ بالخصوص تمام دا ٹرایا قبول فرما، بانیان دے خرچ اخراجات اپنی بارگاہ قبول فرما، میں حقیر دی نوکری مالک اپنی بارگاہ قبول فرما، جتنے صاحبان تشریف فرماؤ مالک الملک اللہ تیری بارگاہ التجائے حسین بادشاہ دے دروازہ وہ دروازہ ہے جتوں کدی نبی بھی خالی نہیں گئے، جیڑا مرد و زن امام حسین دے دروازے تے تشریف لائے بادشاہ اس دی ہر دعا قبول فرما۔ بادشاہ بالخصوص تو رحمان رحیم کریم حج و زیارات دا قصد نصیب فرما، اتنی دیر تک کسے سنی شیعہ بھائی نو موت نہ دیوی جب تک کربلا نہ ویکھاؤں، یا میرا مالک سنو امام حسین بادشاہ دی زری دی زیارت نصیب فرما، یا میرا مالک کس گاؤں تے اپنی رحمت فرما، اس پنڈ تے اپنا فضل فرما، اس پنڈ دی فصل ان برکت عطا فرما۔ بادشاہ سیدوں کے تیری بارگاہ دعا کر رہا ہوں، امام حسین بادشاہ دی دکھی ماں دی عزت دا واسطہ کر کے تمام دیاں تکلیفاں دور فرما، میرے ذمہ دعاواں لائیاں نے بیمارن و شفا عطا فرما، تنگ دستانیاں تنگ دستیاں دور فرما، یا میرا مالک بالخصوص پریشانہ دیاں پریشانیاں دور فرما، بالخصوص یا میرا مالک بھائی جہانگیر سمیت اور بھی جتنے مالک الملک اللہ اولاد نرینہ تو محروم نے تمام اولاد نرینہ عطا فرما۔ بادشاہ حاضرین جتنے موجود نے، بانیان دے خاندان دے جتنے، یا میرا مالک بالخصوص بچے موجود نے یا غیر موجود نے، یا میرا مالک تمام دی زندگی دراز فرما، حاضرین دی زندگی دراز فرما،
منگیاں تمام دعاواں قبول فرما ان سارے آمین آکھیا جی بہت وڈی دعائے مالک پڑھ والے وارث دے ظہور تاجیل فرما سانو ساڑے وقت دی امام اور وقت دی حجت دی زیارت دی مشرف فرما یا میرا مالک 12ویں امام دی سپاہ ساڑا شمار فرما وما توب علینا انک انت التواب الرحیم رب صلی علی محمد وآل محمد درود ایسا پڑھو منگیاں تمام دعاواں قبول ہو جان اللہ ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین صلوات اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتاب المجید و فرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات میری دعا ہے بادشاہ تمام صاحبان دا ٹرایا قبول فرما میرے سنی شیعہ بھائی جتنے اپنے قیمتی لمحات جو وقت کٹ کے صفی اعضائے مظلوم کربلا تے پہنچ گئے مالک ہر کسی دانا قبول فرما اور پاک بی بی حسین بادشاہ دی ماں بالخصوص ہر عزادار دی دعا قبول فرما جتنے حاضرین بیٹھے ہو سلسلہ گفتگو جے سلسلے تے ہے اتھو ہی اسی آغاز کرانگے اللہ فرما رہے میرا بندہ دنیا تے بندیاں اپنی اپنیاں دکانہ کھولیاں میرا بندہ اتھے جتھے جائیں گا ہر بندہ آکھے گا میں سچا ماں جتھے جائیں گا ہر بندہ آکھے گا میں سچا میرا بندہ دین بڑے بن گئے نہیں دنیا تے لیکن کسی دین دا یقین نہ کری ان دین عند اللہ الاسلام من جڑا دین پسندے انہوں دین اسلام آکھیا جاتا ہے تسی توجہ کرو گے ماشاءاللہ اچھا ایدی علی آواز میں نہ مار لو اچھا تو درود پڑھ لو سارے صاحب لو تسی توجہ کرو صاحبان نہیں لو اچھا تو مطلب اللہ فرما رہے دین ڈیر سارے نے دنیا تے تو ہی توجہ کرو گے دین ڈیر سارے نے دنیا تے لیکن تمام ادیان دے وچوں میں نے جڑا دین پسند ہے انہوں دین اسلام آکھیا جاتا ہے میرا بندہ یہ یاد رکھیں اسلام اچ امن ہے بے امنی نہیں اسلام کسی نو تنگ کرن دا حکم ہے تیرے تو گھر والے نو تکلیف نہ ہوئے تیرے تو اہل محلہ نو تکلیف نہ ہوئے اہل گاؤں نو تکلیف نہ ہوئے یہ مطلب ہے آپ حساب لا لو کہ دین جڑا ہے وہ کسی نو تکلیف دین دا حکم نہیں دین ہے منن دا نام تسلیم کرن دا نام لو اگلی گل جڑی میں جناب تک پہنچانا چاہنا جڑا آج میرا موضوع ہے بندے کلمہ پڑھ لیا دین اسلام میں داخل ہو گیا فرمایا میرا بندہ 5 اصول نہیں 10 فروع نہیں اصول اچ پہلی توحیدی دوسرا عدلی توحید تے اسی کل گفتگو کیتی سی کہ توحید ہے اللہ پاک دی ذات اقدس اس نو تسلیم کرنا تے تسلیم انج کرنا بھی ہر جگہ حاضر و ناظر ہے یہ نہیں بھی بندہ گناہ سردرد کرے جڑا بندہ اللہ نو حاضر ناظر سمجھ دے وہ دنیا تے گناہ سردرد ہے کیونکہ جس بندے نے پتہ ہوئے بھی اللہ کول موجود ہے پھر وہ گناہ نہیں کرے گا یہ مطلب ہے جڑا بندہ گناہ کردا ہے انہوں پتہ ہوندہ ہے بھی میرے کول اللہ موجود نہیں یعنی اس بندے دے اندر ایک گل ہوندی بھی میں اللہ نہیں ویکھ رہا پھر بندہ گناہ کردا ہے اللہ فرماندا ہے میرا بندہ تو 7ویں کوٹھری چ جا کے بھی جھوٹ بولے گا تے میں اللہ اتھے بھی تینوں پہچان لواں
تو ایویں نہ سمجھی میری توحید دے بڑے انتظامات نہیں. جدن میں تینوں بنایا ہے میں تیرے موڈے تے 2 فرشتے بنائے, ایک سجے بنائی ایک کھبے بنائی. مالک عدل, اللہ فرمائے عدل دا کام انصاف کرنا. پہلی توحید ہی دوجی عدل ہی. مالک کی عدل دا ترجمہ کیا ہے؟ فرمائے میرا بندہ دنیا تے ڈھیر سارے رشتے تیرے نال ہونے نے. تو ایک وقت دے وچ بیٹا ہوئے گا, پھر جوانی چڑھے گا, پھر تیرے نال ایک رشتہ منسلک ہو جائے گا, تیرے نال بہن دا رشتہ منسلک ہوئے گا, تیرے نال بیٹی دا رشتہ منسلک ہوئے گا, تیرے نال ماں دا رشتہ منسلک ہوئے گا, تیرے نال باپ دا رشتہ منسلک ہوئے گا. میرے بندے اتنے رشتے تیرے نال منسلک ہون گے. یہ سارے رشتے رکھ کے میرا دین اپنا کے میں ویکھنا چاہنا ماں پھر میری مرضی دے مطابق عدل کرنا ہے کہ نہیں کردہ دنیا تے. آباد رہو, آباد رہو. رشتے بھی رہن تے عدالت بھی قائم رہے. بھئی اے نہیں ایک رشتے والا بندہ چوکھا ٹور جائے تو جو رشتے بندہ ویسے چھڑ دے. اللہ فرما رہے میرا بندہ رشتے بھی سارے رکھنے نہیں. ماں, بہن, بیٹی, بھائی, باپ, چاچا, تایا, ماما, زوجہ, ہر رشتہ رکھنا ہی. میرا بندہ دھیان کری, ہر رشتہ تو رکھنا ہے دنیا تے لیکن عدالت قائم رکھی. اگر تو عدالت قائم نہ کی تھی پھر میں سمجھاں گا بھی تیرا اصول تے یقین نہیں. دوجہ اصول ہے نا, لوگ تبلیغ ہے تاکہ بچے تک پیغام پہنچے. پہلا عدل ہے قبلہ, ٹھیک ہے, توحید ہے. دوسرا عدل ہو گیا. کنیاں چیزیں ہوں گئی ہیں؟ 2. پوچھا گیا مولا تو مولا توحید ہے توڑا تعارف تے مالک توڑا تعارف اسی کیویں کریے؟ آواز قدرت ہی میرا بندہ تو میرے تک جا نہیں سکدا, میں تیرے تک آ نہیں سکدا. جے تو جاویں تے تو نہیں رہندا. آواز اچھا حال بولا حیدری, آباد رہو سلام, آباد رہو سلام. میرا بندہ جے تو جاویں بولو تے تو نہیں رہندا, تے جے میں آواں تے پھر میں نہیں رہندا, کیونکہ میرا پردہ ہے نا, بغیر پردے دے نہیں. لوکی بلا پہلے بندے تو لے کے آخری بندے تھی اگر سمجھ آوے تے تعید حق ادا کرنا ہے. توجہ میرے پاس صاحبان علم دا منے وقت جتنی وسعت نہیں میں کسے تفصیل جاواں. بھائی جان بڑا قیمتی جملہ ہے. میں کہ یا اللہ بھی توڑی توحید اسی پہچانی ہے تے پہچانی ہے کیویں تسی آ نہیں سکدے, اسی جا نہیں سکدے, اسی جائیے تے پھر اسی نہیں رہندے, تسی جاؤ تے پھر تسی نہیں رہندے, تے پھر کریے کی؟ آواز قدرت ای کون تو کنزن مخفیان. فرمائے میں ایک چھپا ہوا خزانہ تھا, میں نے چاہا کہ میں پہچانا جاؤں. تو مالک پھر تسا کی کیتا؟ فرمائے لو عارفا بے علی بے حسن و بے محمد و بے سیدات و بے حسین و بے علی. اللہ فرمائے جب میں نے چاہا میں پہچانا جاؤں تو میں نے 5 تن پیدا کر دیے. آباد رہو, آباد رہو, آباد رہو, سلامت رہو. اچھا حال ولاد بھائی خیبر شکر حیدری, آباد رہو سلام, آباد رہو سلام. جب میں نے چاہا کہ میں پہچانا جاؤں, گالتے نا بھائی جان غور کرنی گالتے گل یہی کر دئیے تھے میرے خیال نہ گل جے ایک بھی سوچ لیے تھے وہی بڑی ہے. چکھیاں گلہ نہیں تھے لوڑ ہی نہیں نا. اسی توحید پڑھ رہے ہیں. اسی اللہ نو آکھیا بھی بادشاہ تسی دے آ نہیں سکتے, تے جے اسی ادھے جائیے تے اسی بھی نہیں جا سکتے. جے اسی اتھے ٹور جائیے تے پچھلے نو کی دسی ہے بھی اگاں کی ویکھیا ہے؟ کدی ویکھیا جے بندہ اگاں جا کے پیچھے پرتے ہوئے اتھے جڑا ٹور جاندہ ہے پھر بک ہو جاندہ کیا. ٹھیک ہے. فرمائے مالکہ تو اتھے نہیں آ سکتا, اسی اتھے نہیں جا سکتے, پھر کریے کی؟ فرمائے میرا بندہ پردے چ رہ کے ماننا, پردے چ رہ کے میں نے مان, تائیں تے میں تیرے تسلیم کرنا, میں تیرا دل بنایا تاکہ پردے چ رہ کے میری توحید مان. مالک تسی اپنا تعارف کی میں کروائے. فرمائے جب میں نے چاہا کہ میں پہچانا جاؤں, اول ما خلق اللہ نوری, سرکار محمد مصطفیٰ فرماتے ہیں جب اللہ نے چاہا کہ اللہ پہچانا جائے, اللہ نے ہم محمد و آل محمد کا نور خلق کیا. یہ دا مطلب خدا اپنا تعارف محمد و آل محمد تو کروانا ہے. پھر میرے لئے سنت بھائی میں ہاتھ بن کے عرض کرنا چاہنا, جی تو اللہ اپنی پہچان آل محمد تو کرواندہ ہے, ساڑھے ورگا ملنگ کیوں نہ پہچان آلے محمد تو کروائے. آباد رہو, آباد.
انج بھائی نہیں انصاف نال بولو نعرہ حیدری آباد رو سلامت رو بھی جدو اللہ چاہتا ہے بھی میں اپنا تعارف انہاں نال کراواں کو سمجھ آ رہی ہے نہیں آ رہی میرے بات پہنچ رہی نا گل بڑی سونی شروع کر دیتی میں ٹھیک ہے میرے بھائی نے حکم دیتا ہے میں بالکل ٹھلا ہو گیا کو سمجھ آتی ہے نا میں تو ہوں جتوں ٹھلا ہو گیا تو پھر جی تھی میرا مطلب ہے میں بے شک ٹھلا ہوا تو نہیں ٹھلیا ہونا چاہیے لو جی گل میں شروع کر رہی مڈ تو گل ہے تو ہی تو ہی گل ٹری ہے جی اللہ ہی نہ ہوتا تو مخلوق کتوں ہونی سی بھئی خدا ہے تو مخلوق ہے نا مخلوق دس دیئے بھی یہ دا کوئی خالق ہے وہ جڑا خالق ہے نا بے نیاز وہ جڑی ونڈے وہ میں دس دیا اللہ آندہ بھی میں اپنا تعارف کرایا ہے پائنتر پاک تو تے پھر میرے بھائی میں سیدہ تے میں حد بدی بیٹھا جی اللہ پنجاں تو تعارف کرائے تے بندے اعتراض نہ کرن تے جے ساڑھے ورگا غریب کرا لوے آئے آباد رہو اچھا پنجاں کون ہوندہ ہے لو بھی میرے علیہ سنت بھائیو ہاں ٹھرے تے پھر تائی دا حق ادا کرنا ہے جوان ہوئے تے ہاتھ نہ اٹھے میں آکے اس بندے دا موڑا ہلاواں گا کھنے آلے ہو میری آئی دی تقریر دا بہترین فیل بدی تقریر کرن دا دیاں اللہ جانے پھر زندگی جو جملہ آئی یا کوئی نہ جتے ریکارڈنگ ہو رہی ہے یقیناً میڈیا تے چلی جائے گی کھنے آلے ہو پہلے بندے تو لے کے آخری بندے تائی دا حق ادا کرنا ہے لو قبلہ سامین گرامی قدر اللہ فرماندہ میں پنجاں تو تعارف کروائے پنجاں محمد بھی ہے پنجاں علی بھی ہے پنجاں سیدہ بھی ہے پنجاں حسن بھی ہے پنجاں حسین بھی ہے تے پھر میرا بندہ ساڑھے مگر میرا بندہ اتنا سن ساڑھے مگر نہ چڑھ جا انہا حساب لا اللہ محمد تو بھی تعارف کرواندہ ہے اللہ علی تو بھی کرواندہ ہے اللہ سیدہ تو بھی کرواندہ ہے اللہ حسن تو بھی کرواندہ ہے اللہ حسین تو بھی کرواندہ ہے اللہ دیا بندیا جے اسی یا علی مدد آخر نیاں تے پریشانی علی گال کوئی نہیں آباد رہو اجھا دو بیعت بلند کر کے بولو سگی سردار کلندر آباد رہو سلامت آباد رہو میں نوکر اچھا فرمایا بھی اللہ کرائے تعارف یا علی مدد تو علی تو کرائے تو پھر جائز ہے تو جے کو ساڑھے ورگا گناہگار بندہ یا علی مدد آخ لبے تو پھر ناجائز ہے بولو وہ کرانا تے تعارف ہے نا اچھا بھی یا علی مدد پہلو آندے نے بندے مگروں سلام کر دینا ایک گل میرا دل ہے میں کردہ جاؤں کوئی کھنے والے جڑی شاید نہیں پتا او دا پتہ لگ جائے اجے ابتدائی کائنات ہے جڑا ساڑا موضوع ہے مارج وجود ہے کائنات بعد چاہیے کیونکہ اللہ دی پہلی مخلوق یا محمد ہے یا آل محمد ہے اسی گل وہ پہلی مخلوق دی کر رہے ہیں تھلے والی دے جے تھلے وے نا اسی مننا نہ لے ہاں اسی وہ پہلی خلقت نہیں اسا مننا ہے اسا دسنا نہیں کلمہ پڑھانا لا ہو رہے پڑھنا لا ہو رہے فرق رکھنا ہے بچ دسنا لا اللہ ہے پڑھانا لا محمد ہے پڑھنا لی امت ہے ایس بانٹ نال کائنات چل دی لو بھی جڑا بندہ پہلو یا علی مدد آندہ ہے کئی بندے پریشان ہو جاندے ہیں ویکھو جی آدھی چپ ہے جاندے نے پھر تسی سلام کیوں نہیں کر دے میرا بھائی میں ہاتھ بن کے عرض کر رہا سیدہ نسل رسولہ جے جملہ چنگا لگے تو پھر تائی دا حق ادا کرے جے نہ لگے تو میں معاف کر دے وے میرا عقیدے بول دینے بندے کدی نہیں بولے لو قبلہ سامین گرامی قدر میں بیکھے کربلا چکر 80 سال دا حبیب ابن مظاہر ہے لیکن جوانی چ جنگ کر رہے ہیں میں آنا اگر عقیدہ ہوئے تو بندے ضعیف ہی نہیں ہوندے انج داد دیں دینے جی میں بچے بھی نہیں دے سکتے جوان بھی نہیں دے سکتے پہلے بندے تو لے کے آخری بندے تھی میں بہت بڑا مسئلہ حل کر رہا اسی یا علی مدد آنے ہیں بندے پریشان ہو جاندے میرے بھائی پریشان ہون دی لوڑ نہیں اتنا حساب لا جس لئے یا علی مدد اسی اس وجہ تو آنے ہیں کیونکہ مغرو آکھنا ہوندہ ہے السلام علیکم دا ترجمہ ہے بھی تم پر سلامتی ہو تو مولا علی علیہ السلام فرمایا نبی پاک فرمایا جو اپنا تعارف من کن تو مولا فاز علی مولا جس کا میں مولا اس کا علی مولا ہون اے نبی گل کی تھی یہ غدیر دے بیچ اسا نبی دی گل سنی دے اسا بلی پلے اسی پہلوں یا علی مدد اس تو آنے ہیں بندے نو چیک کر لئیے جے علی والا ہویا تے پھر سلامتی کرانگے ورنہ سلام دی کرن دی کیڑی لوڑ ہے آباد رہو تکلیف دساں کیوں ہوندی ہے واہ بھائی واہ کیا واہ بھائی واہ بسم اللہ دی بے دا نکتہ آئے ہائے تے عمران دا پتر علی ہے واہ بھائی تے جڑا منگتیاں نو سلطان بناوے
कायनात च वैद सखी है आए हाय हाय ते वाह भाई कुरान दी 360 आयत ओए उंदी शान दे विच उतरी है जेड़ा वैर करे गाजी दे प्यो नाल उंदी मां दी कोई गलती है नारा हैदरी आबाद रहो सलामत मलंगे ना बचिया फिरदा जे कोई साडे वर्गा हुंदा ते हुण तक टंगिया जाना सी कोई समझ आ रही है नहीं आ रही मेरी बात अच्छा कई बारी किबला मैं ऐसा मुकर्रर हाँ यानी तलाड़े की तरह मैनू 17 साल हो गया मैंबर से पढ़दे गल की पी भी कड्डी दी ते छड्डी दी मजमे ते भी मजमे चो किन्ने काबू होना किनू किनू फड़नगे तो जे वो गल असी कर लवीए तो असी उस टाइम काबू आ जाने तुसी मिजाज मिलाना है गल जी भी करनी छड़नी तुहाडे ते इंसाफ तुसां करना है बोलना भी है तो तई दा हक भी अदा करना लो किबला सामी ने गिरामी कदर गल बड़ी वड्डी ਇਹਦਾ ਮਤਲਬ ਅਸੀਂ या अली मदद पे आके तो पहले बंदा चेक कर लेंगे हाँ भी अस्सलामु अलैकुम वाला है कि नहीं तो जे अस्सलामु अलैकुम वाला होवे तो फिर मेरा वीर असी अस्सलामु अलैकुम जरूर आने तो फिर वो बंदा को आंदे अलैकुम सलाम क्योंकि सरकार फरमाते ने अस्सलामु अलैकुम आखना वाजिब है अस्सलामु अलैकुम दी बड़ी इज्जत है मैं दसना चाहना सरकार फरमाते ने एक बारी किसी ते सलाम करो ना उस बंदे को इतना अजर मिलता है कि उसनों मलाइका शुमार नहीं कर सकते लेकिन असी थोड़ा जा टेस्टर ला लेने गदीर वाला चेक करके तो जे कोई लाइट लुठावे तो फिर अगा आ जाती है तो जे ना आवे तो फिर भी आ जाती तुहानू तो पता ही सारी गल का ठीक है ये मतलब है किबला सामी ने गिरामी कदर या अली मदद आखना मैं इस वजह तो दसिया एक बच्चे मेरे ते इतना सवाल किया है और मैं क्या पुत्रा तो फिक्र न कर वेखी मैं कितनी सोहनी वंड नाल पहुँचाना अच्छा तो मतलब है किबला या अली मदद आखना कोई गुनाह नहीं या अली मदद पहलू आने सलाम बाद च लेने सलाम जरूर लेना चाहिए या अली मदद तो बाद यह गल तुसां याद रखनी है मबादी हैदर करार अल्लाह तारफ करवा रहा है या मुहम्मद नाल या अली नाल या सैयदा नाल या हसन नाल या हुसैन नाल ये मतलब है अल्लाह पंजा नाल तारफ करवा रहा है इब्तदाई कायनात है मैं या अल्लाह कमाल हो गई है इन्हां नाल क्यों तारफ करवा रहे हैं या अल्लाह तेरी पहली मखलूक है मोहम्मद फरमा रहे हैं अव्वल मा खलक़ल्लाहु नूरी अल्लाह सबसे पहले मुझ मोहम्मद का नूर बनाया और मेरी आल का नूर बनाया ये मतलब है अल्लाह मार्जे वजूद पहले मोहम्मद लेके आंदा फिर मोहम्मद की आल लेके आंदी फिर मेरे आखन दा हक है मोहम्मद भी नूर है ओदी आल भी नूर है अल्लाह दे बंदे इन्ना को नूर है जेड़ा अखां च मिलिया होया है ते इन्ने को नूर नाल बंदा 80 किलियां तो खलोता बंदा वेख लैंदा है आसमान नाल खलोता बंदा जांदा जहाज वेख लैंदा है ये मतलब इन्ने को नूर च नहीं करंट है लो किबला सामी ने गिरामी कदर फिर मैं उस एक बंदा ही ओदे कोल मैं टुर गया उस आख्या जी वेखो ये किवें नूर ने मैं आख्या अखां च भी नूर है उस आख्या है ते मैं आख्या वेख जरा चेक कर हां समझ चाहुंदा ही ओए होए तई दा हक अदा करना तई तक मैं कहना भी अखां जो नूर होंदे है नूर है तो मैं कह समझ चाहुंदा ही है समझ च नहीं आउंदा मैं कह फिर कमला हो गया जो छोटा जिहा अख दा नूर यानी उस नूर दा जर्रा नहीं ओदे सदके पन वाले नूर दा जर्रा है अल्लाह दे बंदिया जो अख दा छोटा जिहा नूर तेरी समझ च नहीं आ सकदा फिर पंजां दा नूर तेरी समझ च किवें आ आबाद रहो सलामत ओ जहाज वाला भाई आबाद रहो सलामत ये मतलब भी जो इन्ना को अख का नूर तेरी समझ च नहीं आता मार हाँ किसी वेले सोच आउंदा ही समझ च अहज नहीं आता तो फिर मैं क्या नहीं जो आता फिर चुप कर जा वो भी यही पे आंदा ना भी सोचो ना मनो कुछ समझ आ रही है नहीं आ रही मेरे बात भी सोचण का हुक्म नहीं जो सोचन पै जाइए तो अख वाला नूर नहीं समझ आता तो वह वाला नूर किमें समझ जाएगा ये मतलब साड़ियाँ समझां छोटियां ने उन्होंने तखलीक वड्डी है कोई असी तो अगले दिन बने ना बाबा आदम तो किबला जनाबे आदम तो पहला अल्लाह बनाए ने आले मुहम्मद फिर उन्होंने पसीना लैके बनाए सू फरिश्ते फिर बनाए सू अंबिया फिर नसनास फिर जिन्नात फिर हैवानात फिर नबातात फिर जमातात तो फिर जेड़े तुसी याद लो फिर इंसानात कुछ समझ आ रही है यार ये मतलब है आना सब तो आखिर ते सोच सारे तो पहला नहीं वो अल्लाह दे बंदिया अजे आदम ते अजे अगले दिन की गल है ठीक है ये मतलब है फिर सादक आले मुहम्मद फरमा रहे ने कदी न सोची ये पहला आदम है अल्लाह 6000 आदम बनाया है जनतियों ने जनते कलिया है दोज़खे कलिया चंगिया बंदियां ने जन्नत ते बुरिया नो अच्छा अल्लाह फिर कायनात दी इब्तदा कर देती लो सामी ने गिरामी कदर असी इत्थे पेपर देना आए तैयारी करना है इत्थे आराम करना है
یعنی ایتھے عیش و عشرت لٹنا ہے، اینو غنیمت سمجھ کے وقت نو نہیں گزارنا، نعمت سمجھ کے گزارنا ہے۔ ایک باری ملیا ہے پھر نہیں ملنا، پھر ادن ملنا ہے جدن محمد والے محمد چاہنا ہے۔ لیکن بلا سامین گرامی قدر پہلے بندے تو لے کے آخری بندے تک، یہ مطلب اللہ تعارف یا محمد تو کروا رہے ہیں، یا جناب علی تو کرا رہے ہیں، یا جناب سیدہ تو کرا رہے ہیں، یا جناب حسن تو کرا رہے ہیں، یا جناب حسین تو کروا رہے ہیں۔ اللہ فرما رہے ہیں محمد بھی نور ہے، محمد دی آل بھی نور ہے۔ یہ مطلب نہ محمد سمجھے چاہتا ہے نہ محمد دی آل سمجھے چاہتی ہے، پھر اتنا حساب ہے نا۔ اللہ فرمائے میں پوری کائنات بنائیے نہ دا صدقہ میرا دل میں کائنات بن دے ماں۔ اللہ جتنی زمین یعنی جتنے انبیاء بنائے نے انبیاء دی سرداری محمد نو دے دیتی، جتنی زمین بنائیے زمین دی سرداری علی نو دے دیتی۔ علی دا لقب ابو تراب، اللہ دے بندیا علی دا لقب جو ابو تراب ہے، ابو تراب دا ترجمہ ہے مٹی دا باپ۔ اس سیدہ دا خمس اس وجہ تو واجب ہے کیونکہ سید زمین دا مالک ہے، اولاد علی ہے۔ لو قبلہ سامین گرامی قدر حساب لالا ہے اللہ دے بندیا اس زمین بنی علی دا صدقہ، پھر آپ حساب لالا ہے جڑا مٹی دا باپ ہوئے انہوں علی آکھیا جاندہ ہے۔ مٹی دے سینے چو نکلے اناج کھا کے زندہ رہنے والے بندے نو حساب لا لینا چاہیے ہے۔ لو قبلہ سامین گرامی قدر جیتے صدقے اللہ مٹی بنائی ہو دے سینے چو نکلے اناج کھا کے پھر بندہ بھونکے بھی علی ابن ابی طالب اللہ اچھا حل بلا اول و آخر با جماعت چاہد بلند حیدری آباد رو سلام کھاوے بھی بندہ علی دا کنک کتھوں نکل دیئے زمینی چو نکل دیئے نا اب ہر مسلک دے بندے دا عقیدہ ہے علی ابن ابی طالب دا لقب ابو تراب۔ جس بندے نو جا کے پوچھ لو کہ ابو تراب دا ترجمہ کیے مٹی کا باپ۔ ایک بندے میں نے پوچھیا شاہ جی یہ جو توڑا جڑا پیرہ والا پنجواں حصہ ہے ان گل کر دیں تو یہ پریشان دے نہیں لگے وہ تسی آکھو گے بھی شاہ ہے چلو میرا دل ہے کہ بلا ان پھر گل سامنے آئی تو میں تو پہنچا دے نہیں ہے نا تو پھر جڑی اپنی ہوئے تو پھر ذرا گھٹ کے پہنچانی چاہیے۔ یہ پنجواں حصہ پیران دا ہے 100 روپیے پیچھے نا 20 روپیے شاواں دے کو سمجھ آ رہی ہے نہیں آ رہی میرے اوہ اللہ دے بندے آج نہیں میں لین لگا جڑی تھوڑی جیب بچنے تو اسی انشاءاللہ کار لے کے جاؤ گے بالکل مطمئن ہو جاؤ۔ انج میرا کم دسنا ہے دینا نہ دینا وہ جناب دی ذمہ داری ہے۔ اچھا قبلہ سامین گرامی قدر زندگی پوری دے بچ یعنی اگر جائیداد باپ تو بچے کو لائیے تے بچے دا حق بن دے وہ بھی زندگی چ ایک باری خمس کر دے دے پنجواں حصہ کٹے وہ مینوں آندا ہے بھی شاہ جی تانوں تے بڑا سوکھ ہے۔ میں کہا وہ کیویں اس آکھیا سوکھ آوے بھی اللہ تہاڈا خمس واجب کیتا ہے وہ بھی پنجواں حصہ تے تانوں 100 چوں 20 لبن پے تے تانوں کم کرن دی کیڑی لوڑ ہے کو سمجھ آ رہی ہے نہیں آ رہی۔ اچھا میں گل تے تو واقعی چنگی کی تھی ایک خمس ہے پنجواں حصہ کیونکہ فروع دین دے وچ پہلی نماز ہے دوسرا روزہ ہے تیسرا حج ہے پھر زکوٰۃ ہے پھر خمس ہے۔ ایک خمس اس وجہ تو سیدان دا حق ہے کیونکہ سید زکوٰۃ نہیں لے سکتے۔ ہن گل فرق سمجھی یہ فرق ہی میں دسنا ہے امتی زکوٰۃ لے سکتا ہے سید زکوٰۃ بولو نہیں لے سکتا۔ امتی لے سکتا ہے چوتھی شہ پنجویں شہ جڑی خمس ہے وہ سید یہ نہیں لے سکتا تے آ جڑا چوتھا ہے وہ پنجویں نہیں لے سکتا۔ پھر کمال ہو گئی ہے منجی تے بہ کے تے یہ گل نہ کریا کر قرآن دی عزت دی قسم ہے بھی جتھے سید ہے اتھے امتی ہے نہ میرا محترم آپ حساب لالا ہے سید زکوٰۃ نہیں لے سکتا امتی خمس نہیں لے سکتا۔ اس آکھے شاہ جی یہ پنجواں حصہ اللہ فرض کیوں کیتا ہے لیکن بلا پہلے بندے تو لے کے آخری بندے تے سید تعین دا حق ادا کریا ہے کیا اس وجہ تو واجب کیتا ہے جڑی زمین تے قدم رکھ کے چل رہے ہیں یہ آدم نے نہیں بنائی یہ علی ابن ابی طالب نے بنائی۔ ہائے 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 آباد رہو آباد رہو اول آخر با جماعت چاہد بلند حیدری۔ میں کہ تسی اولاد آدم ہو اسی سید اولاد علی و بطولہ تے اللہ کائنات تقسیم کی تھی زمین کس نو دے دیتی بولو علی ابن ابی طالب نو دیتی تے ازل تو دیتی۔ یہ دا مطلب ہے جنہوں دے دیتی نا تے جناب حضرت آدم نو دنیا تے بھیجیا تے علی بادشاہ فرمایا یا اللہ اولاد آدم اتھے رہن واسطے یہ تے میری جاگیر ہے۔ اس وقت اللہ بادشاہ نے فرمایا یا علی تیری اولاد نو ٹھیکہ دے کے دنیا تے رہن گے۔ یہ جڑا ٹھیکہ جے نا انہوں خمس آکھیا جاندہ ہے یعنی زمین تے جنہیں قدم چلو وہ ٹھیکہ ادا کرو او سید
ਜਾਂਦਾ ਤੇ ਪੰਜਵਾਂ ਹਿੱਸਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਦਿਓ ਫਿਰ ਵੀ ਇਹੀ ਹੈ, ਨਾ ਦਿਓ ਫਿਰ ਵੀ ਹੈ। पंजवां 100 रुपये पिछे 20 रुपये पी रहे हैं। ठीक है लो किबला सामी ने गिरामी कदर ये अल्लाह इस वजह तो वाजिब किए हैं क्योंकि जी जमीन पर तुम बैठे हो ना कदम रख के चलते हो ये ज़मीन है अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम दी जागीर। अल्लाह फरमाए या अली तो परेशान ना हो, आदम दी औलाद जिन्नी रहेगी औलाद अली बतूल नो खमस अदा करके रहेगी। लो किबला सामी ने गिरामी कदर हाय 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 आबाद रहो सलाम। कुरान की इज्जत की कसम है सैयद कम्मा कारां च लगे ही तां ने भी उमती जड़े ने वो फिर वो भुल गए अपना कम। पीरा साहब लाया भी रोटी टुकर तो खाना है की करिए। पीरा में फिर मंजियां ठोकनियां शुरू कर दी, लवारा वाले काम शुरू कर छड़े, वाहियां शुरू कर छड़े। वरना वाहियां पीरां दा कम नहीं, पीरां दा कम मुसल्ले ते बहना के ते बाकी मुसल्ले ते तां बहिंदे जे उत्थों उमती को जवानी देन जांदा थे कि नहीं। मैं कल भी दसी सी अगर उम्मत सादात नूं समझदी दीन दा रंग ही और हुंदा। सरकार मोहम्मद मुस्तफा फरमा रहे ने हो नहीं सकता जमीन ते बह के मेरी औलाद चो कोई दुआ करे तो मैं कबूल न करा। यही वजह है दुआ में कबूलियत का दर्जा था नहीं क्योंकि औलाद रसूल हाथ चुके तो कबूलियत हो। कोशिश करया करो चोखा नहीं तो को थोड़ा बाला किसी सैयद नाल तुहाडा पैर उठना हो क्योंकि सैयद औलाद अली बतूल। और फिर मैं खन्ने वालों एक और गल करता जावां अकीदे की बात है। मैं हर मैंबर ते आंदा रहना वा कि जे जमीन च कबर भी बनाओ ना तो किसी सैयद के हुक्म नाल बनाओ। हाँ सैयद को आर्डर लाओ, सैयद आर्डर देवे तो फिर बख्शाओ, फिर ओदी कबर बनाओ। तो फिर पूछा गया उलमा तो जी सैयद के आर्डर नाल कबर बनाइए तो फिर की होंदा है। उन्हें आख्या वो जमीन है अली दी जागीर। जो सैयद आर्डर दे देना फिर जमीन अली दी जागीर समझ के उस मुर्दे नूं इमानत रख लेती है। तो जे सैयद के आर्डर बगैर बनाई जाए फिर अल्लाह जाने तो उसकी मखलूक बनाने वाला जाने। कोशिश करो अगर दुनिया सईदा नूं वसन देंदी होए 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 बड़ा मारिया ने जिन्होंने अल्लाह मनन का हुक्म दिता ही ना उन्होंने बड़ा मारिया ने। एडी गरीब हो गई औलादे मुहम्मद डिगर तो बाद बिराद कफन कोई नहीं। खन्ने वाले शाम तो बाद बहन की चादर कोई नहीं। मैं कायनात कुर्बान करा हुसैन दे वेड़े दी सब तो छोटी ज़हराए मासूमा शाम जिसका जिक्र मैं करना है। रोना तो उतने जितना तेरा रोना मेरी मखदूम मन चंगा लगे। हाई कर दे व्या कर हाई करने वाले तो भी जन्नत वाजबे। ये जड़े मोढे ते फरिश्ते बैठे नहीं है तेरे गवाह बन जान। जी शाम तो आँदी है तेरा हसन वेखन नहीं आँदी वह दिल करता है कोई मेरे गरीब दे दुख च हाई करके रोवे, कोई एक बारी हाई कर दे। मैंने पता लगे मेरे मजलूम पुत्र नो रोन आया है। जितने बंदे मातमी हो शबीर की छोटी अपने दौर की छोटी ज़हरा मासूमा शाम हुसैन बादशाह की बेटी सकीना नाम इन्हों का फातिमा है। सकीना लकब है मेरी मखदूमा का। वो बहस बड़ी लंबी है बहरल अज वो गुफ्तगू नहीं हुई उस सिलसिले की तरफ। सकीना लकब है मासूमा शाम का तो लफ्ज़ सकीना का तर्जमा है जिदे नाल कायनात नूं सकून महसूस होवे उन्होंने हुसैन आख्या जाता है जे जिदे नाल शबीर नूं सकून होवे। आए हाय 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 बेटियां अल्लाह की रहमत होंदियां ने। होएगा प्योवां नूं धीआं नाल प्यार पर जितनी मुहब्बत शबीर नूं मासूमा नाल है ना उसकी हद नहीं मिलती। बचपन है मासूमा शाम दुनिया ते कदम रखिया इंज करके चुकिया जिवें कारी कुरान चुकदा है। मौला रो रहे ने ज़ारो कतार रो रहे ने। जनाबे फिजा की नज़र पई है बादशाह क्यों रो रहे हो? फरमाए रो इस वजह तो रहा वहाँ मेरी झोली चम्मा बेटी है तो हुसैन अल्लाह शरीफन दियाँ नहीं अता करता। फरमाया अम्मा दियाँ अल्लाह की रहमत होंदियां ने। अम्मा अल्लाह तो मंग के बेटी लैनी चाहिए है। पुत्र अपनी मर्जी नाल देवे धी मंग के लव्या कर। पुत्र जायदादां दे वारस होंदे ने धी मैयत दी वारस होंदी। दुआ मंगया कर 6 पुत्र उन्हें धी होवी 6 बिरा उन्हें एक बहन जरूर होवी। उस बीबी का मैं जिक्र कर रहा। मैं कायनात कुर्बान करा
طریق دسدی انج کر کے چاہے جی میں کاری قرآن چکتا ہے متھا چمدے نے تے روندے نے پھر چمدے نے پھر روندے نے پاک بی بی فرمایا مولا روندے کیوں ہو فرمائے اما اس وجہ تو رونا وہاں زندگی تھوڑی سو دکھ چوکھے نے اما زندگی بڑی تھوڑی سو دکھ بڑے چوکھے نے تے فرمائے حسین کیڑے دکھ نے فرمائے اما ایدیاں لکیراں دس دیاں نے اس چھوٹی عمرے قیدہ اچ پہ جانا ہے تاریخ دس دی یہ میری سین ہی سب تو چھوٹی میری معصومہ سین جدن مولا ہو باہر آمینہ نا طریق دستی کوئی رات ایسی نہیں گزر دی جس رات پیو دے سینے تے نہ سمیا ہر رات سمجھیے ایک دن مولا حسین مسجد کافی دیر تک مسائل مصروف رہے تے رات اس سے یہ اضافہ ہو گیا جدن غریب دروازے تے ہاتھ رکھیا توجہ کرے آئے میں جلدی نل گزر رہا جس لئے غریب دروازے تے ہاتھ رکھیا دروازہ وزنی محسوس ہویا اکبر دے پیو بوا کھولے آئے تے معصومہ دی عجیب حالت ہے کدی سجا پیر چک دیئے آئے ہائے اللہ تین دی دے وے اور جنہ دیاں دیاں نے انہاں دیاں وسطیاں رہن وقت انہاں دے چنگے ہو جان اس بی بی دا صدقہ کر کے ہر کسی دی سلامت روے دی اللہ دی رحمت کدی سجا پیر چک دیئے کدی کھبا چک دیئے شبیر اس دے پاس ہوئے کیا دن معصومہ سمی کیوں نے اینڈ کر کے پیو دا متھا چمکیا دیئے بے بابا نیندروں نہ نو آن دیئے جنہاں نو پیو دا سینہ لب جائے اوئے ہوئے ہوئے بابا تو نہیں نہ آیا تھے میں نیندر کوئی نہیں آئی یہ جتنی دیر زندہ رہی ہے پیو دے سینے تے سمدھی رہی ہے طریق دستی کربلا پہنچے رہنا تے شب عاشور بڑی اوکھی رات ہے پتہ ہے غریب نو دن چڑھنا ہے تے لوٹ پہ جانی ہے پھر بھی میرے مولا نے رات دا سب تو چوکھا حصہ 4 سال دی زہرا نو سینے تے لٹایا ہے اور کم کیڑا حسین کر دیا نو دی دا متھا چمکیا دیا نو معصومہ سم پو آخری رات رہ گیا تیرے پیو دی آخری رات رہ گئی تے پیو والے پاس ہوئے کیا دیئے بابا نالے سواندے ہو نالے روندے ہو اس لئے غریب دی آواز ہوں دیئے روندہ اس وجہ تو آج لب نہیں کل لوٹ پہ جانی یہ سینہ تین نہیں ملنا پھر تو جانی تے مٹیاں جانا طریق دس دی جیسے لے آئیے نا پیو دی لاش تے 11 محرم نو کڑیاں پاک میری شین اور جتنے اہل سنت بھائی بیٹھے ہو میں ہاتھ بدی بیٹھا آپ انصاف کریں گھر چلا جائیں کوئی تیری 4 سالان دی دی ہوئے کہ نہیں کدی بیکھی ہاں چھوٹی جی دی ہوئے او دے ہتھے رسیاں پین قرآن لایا رکھ میرے سار تھے کدی ساڑھے کو پوچھیا کر سید روندے کیوں روندے اس وجہ تو جی دی 4 سالہ دی عمر آئی او دے ہاتھ انج بدے ہویا ہے آئے ہائے ہائے انج کر کے گردن نال ایتھے ہاتھ ایتھے رسی اینج کر کے رسیاں میں کائنات قربان کرا طریق دس دی ایک نہیں 64 بی بیاں قیدی نے ہن کھنے آلے ہو ہن تییں اپنی مرضی نہ لہائی کی تھی یا اگلا ویر میں اوکھا کر لگا پاک بی بی آلیہ روایت کر دیئے جیسے لے میں کانڈ سیدھی کر دیا یہ معصومہ دا سا رک دا ہوئے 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 کوئی ایڈی اوکھی قائدہ ہی نہ حسین دی میں کائنات قربان کرا حسین بادشاہ دی بیٹی بڑی اوکھی قائدہ ہی جدن مستورہ کانڈ سیدھا کر دیا ہیں روکیا دی یما کانڈ نہ سیدھی کر میرے سار رک دے اماں میں بڑی اوکھی قائدہ پیو دی لاش تے آئی ہے وے بابا دست سے بابے تو بعد یتیم بچے کی میں سوندے نہیں جتن اکھے نے کمیں سے ہوندے نہیں شبیر دی آواز ہوندی ہے معصومہ ہون تھی میرے سینے تے ستی ہیں ہون میریاں بہنہ نال نہیں اتنا سوچی میریاں بہنہ غریب ہو گئی نہیں جتھے آکھن نہ چپ کر کے سونجیں میری دی زد نہ کریں اس لئے پیو دی لاش تے جڑی گل کی تھی جناب سیدہ نے اے گل ہی زندگی دا رون بن جائے گا تیرے دل دا ورم بن جائے گا پہلے بندے تو لے کے آخری بندے تائیں چھوٹی دی ہوئی بڑا پیار کریا کر دیاں نال دی اللہ دی رحمت ہے جس لئے آکھنا بابا یتیم کمیں سوندے نے فرمائے میریاں بہنوں نو تانگ نہ کری جنگلیں چاہ گئیاں نے انہاں دے ہتھے جرسیاں نے ایک کر کے پیو دی لاش تے جان پئیے گل کٹایا چوم کے دیئے وے بابا جے تو نہیں ہونا میں سونا ہی کوئی نہیں ہوئے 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 آباد رہو بابا جے تو کوئی نہیں ہونا اور زندگی انہیں 1000 سال جیو ہائی کر کے رونا لا علی دیاں تیریاں جائیاں دے پڑھ دے ہوئے سلامت رہو کھنے آلے ہو جتنے ماتمی ہو ہائی کر دے ہوئے آئے فرمائے بابا جے تو کوئی نہیں ہونا تے میں سونا ہی کوئی نہیں بابا میری زندگی دا سون موگ گیا طریق دس دیئے جڑی آدھی ہے نا میں کدی نہیں سونا طریق دس دی ایک ہی ہو جی رات آئیے سجاد علیہ پاس ہوئے کیا دی سجاد میں نو بابا ملا جس لئے آکس نا میں نو بابا ملا میں کائنات قربان کرا جس لئے بابے دا نا ہے نا تے امام سجاد بادشاہ جڑی گل کی تھی سنو گے ہائی زندان تے چھت کوئی نہیں
کس لئے بڑی پھوپھی کو لائیے پھوپھی اما اینا ابھی من بابا ملاؤ پھوپھی نہیں بولی پھر چھوٹی بے اولاد پھوپھی کول پھر ملکہ زنجبار کول پھر اما رباب کول ہر کسی کول پوچھ کے آخر دے سجاد کو لائیے سجاد کیوں جا زندان ہے جتھے بابا نہیں آ سکدا کدی چھوٹی دی ہوئے پھر تین پتہ لگے دیاں دے دکھ دا کی درد ہوندہ ہے کلیجے چا ساٹھ لگے تے ہون روندہ ہے نا ہر بندہ نہیں آئے کر سکدا جتے گارے چا دیاں نے ہائے کر لوے آئے اللہ تیریاں دیاں دے برکے سلامت رہے نا پہلے بندے تو لے کے آخری بندے تے میں کہیں دی منت نہیں کی تھی دکھ ایو جیا پڑا ہر بندے دی بے ساکتہ ہائے نکل جائے انج کر کے سجاد کو لا دیئے میں پوچھنیاں تسی نہیں نہ دس دے ہون میں اللہ نو ایو جیا واسطہ دیتا ہے واسطہ دے کیا دی اللہم اجل وفاتی میرے اللہ تینو دادی دے زخمی پہلو دا واسطہ ہی اوئے ہوئے ہوئے آباد رو ہے شام دا زندان تے اسمان علموں کر کے آدھیے میرے اللہ میری دادی دے پہلو دا واسطہ ہی میرے اللہ من بابا ملا آج میں ضرور بابا مل سی تاریخ دس دی جتنے ماتمیوں جس لئے مولا آدرات دا ویلا ہے تے میری سین بکری اٹھ دا سرانہ بنا کے ستی ہوئی ہے کھرنے آلے ہو سیدہ ہاتھ بدی بیٹھا کسی غریب دی دی ہوئے تے بغیر پلنگ دے نہیں سو دی اے وجہ ہی ساڑھے رون دی کدی پچھیا تے کر رون دے کیوں ہاں ساڑھے رون دی اے وجہ ہی جڑی جنت مالک دی دی ہے آج مٹی تے ستی ہوئی ہے واہ بھائی واہ آباد رہو کتنی اجڑی ہے اولاد علی آج مٹی تے ستی ہوئی ہے تھیٹ دا سرانہ بنا کے تے آسمان علیہ پاسے منہ کر کے آدھئے میرے اللہ تیرا دین بچ گیا ہے میرا کچھ نہیں بچیا میرے بیرہ مارے گئے میرے پتر مارے گئے جتنے بندے ماتمی آلیہ وین کر دیئے تے ویدی مالے پاسے تے رون دیئے تے ہے وکھری ملنا پیو نو چاہ دیئے تاریخ دس دیئے انج ستیئے جو آنکھ لگ گئی ہے آج پہلی رات آنکھ لگی کھنے آلے ہو جدن میری سین اللہ روئی میں سمیئے آگ لگی آگ دا کھل نہیں آسمان المونگر گیا دیئے میرے اللہ میں غریب آواز آنے میرے اللہ میں یتیم عزدارو رو رو گیا دیئے میرے اللہ میرے برا مارے گئے واہ بھائی واہ اجڑ جو گئی حسین دی دی آواز آنے میرے اللہ ساڑھے مہمان مارے گئے میرے اللہ لتھیوں یا چادرانے ایک زندانے میرے اللہ ہو سکتے میں نہ پیو ملا گا علامہ نسیم رضوی صاحب فرمیندے آئین معصومہ دیاں کھباندین بی بی بوئے علی پاسے ڈرنا شروع کیتا ہے 4 سال دی سیدزادی جدن تیجا قدم پٹے آئے گا باکر مولا پیو دا موڑا حلا گیا دن بابا آنکھ کھول بہن ٹھر دی ہوئے دی بہن زندان دے دروازے تو پھیوائن دیا سجاد ہوتے آئے نے جتھے معصوم آئی اینج کر گیا دن معصوم جاگ میرے تے لوٹ پہ گئی میں اجڑ گیا زندان مدینہ نہیں میں غریب میری سینہ دیئے ویر مدینے ٹریا میں کچھ نہیں منگیا کربلا ٹریا میں کچھ نہیں منگیا ویر شام چادرہ لٹیاں نے میں تیرے تو کچھ نہیں منگیا اور جڑے نکیاں دیاں لے بیٹھے ہو پرسا پڑھ لوے آئے آج شام والی ملکہ دا حضردارو میری سینہ دیئے ویر منو بابا ملا واہ بھائی واہ کربلا بڑھ گئی کھنے آلے ہو توڑ تو بہتر کون سن سکتا ہے ہائے کرے جڑے مادمیوں میں ویر منو بابا ملا سجادہ دینے اچھا میں کوشش کرنا آدرات دویل آزادارو اوتھے آئے نے جتھے بغیرت آئی سیدہ دن منو دے میرے پیو دا سار آدھے تو کے کرنا ہے سیدی آواز ہونی ہے میری 4 سالان دی بہن جڑی پیو بغیر نہیں نبدی یادیے میں بابے نو ملنا تو آدھے نیتروں دیئے ہون دے میں وعدہ کرنا وات نہ روسی واہ بھائی واہ کربلا بن گئی ہائے کرے جڑے ماد میں آواز آنے نہ ہوسی نہ روسی امام سجاد اوکھا سوکھا سار جایا ہے اینج سار تو رمال اٹھایا ہے کھنے آلے ہوگے میں ادھا زمین موگ جاندی غریب دیاں کٹیوں یا رگان
دعا منگیا کر پیو زخمی نہ ویکھے گا این کر کے رمال ہٹا گیا دے بابا میری کانڈ جھوک گئی بابا میری اکھاں ترات جاری بابا ذرا اکھی کھول ویک سجاد اجڑ گیا بابا میرے وسدے پور تے لوٹ پہ گئی بابا میں شام نہیں بھائیے میں بازار نہیں بھائے فرمایا ہون کیوں آئے ہیں بابا تیری دی یاد کیتا ہے اوتھے آئے نے جتھے معصومائی لینا بابے دا سار آج بابے دا سار پھڑے آئے ہاتھ جا گیا دیئے بابا اگے میں سمجھی رہی واہ بھائی واہ کربلا بن گئی سونا منظر بھائی کیا بات ہے کھنے آلے ہو جتنا چاہو اتنا جیو سیدوں کے دعا دے رہے ہیں آواز آندے بابا آدھی دا سینہ حاضر دیاں تے پیوان نال بڑا پیار ہوندہ ہے سینے دے سما گیا دیئے وے بابا ذرا آنکھ کھول جڑے وین میری معصومہ کی تینے امیر ہوئے گا بندہ جدہ ماتم نہ نکلے آگا این پیو دا سار رکھیا دیئے وے بابا میرے وال چٹے ہو گئے ہائے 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 4 سالہ دی عمر ہے بابا میرے وال چٹے ہو گئے اس اگلا وین کر کیا دیئے بابا میریاں ہڈیاں پانی بن گئیاں بابا انہا تیریاں بہنانوں برا مارے آئے بابا ہر بازار جنہ چادرہ لٹیاں نے بابا میں تیری دیو کے منگ دی رہی آگا آدھی رہی نہ لٹو اے محمدیاں دیاں اجرکم اللہ بابا میں ہر موڑ دے آنکھیں چادرہ نہ لٹو حضادارو ویکھیا دیئے بابا آنکھول ذرا دی غربت ویکھ حضادارو جدن شبیرہ کھولیے پیولے پاس ویکھیا دی بابا کچھ ویکھ لے کچھ میرے رخساریاں تو پوچھ لے حضادارو اس لے آوازوں دی کیڑے تو کبھی بھی آدھی رخسار گواہن دی تیڑی دے تے جڑے ظالم ظلام کمائے پہلے دور لائے وال چادرہ لٹیاں وال خیمے آن جلائے اگلا وین میری سینیو جیا کیتا ہے جو شام دی نگری حال گئی ہے حبیبی روکیا دیئے وے بابا میں نو چھوٹی قید نہ دینی میرا دل ہے میں وین پڑھا ایک منزل بلند کری گا اس لے روکیا دیئے وے بابا دی رول گئی آئی ویچ سفران دے تے عصمت دا پاگ نگینا سب چھوٹی قیدنا میں نو آدینی میرا بھول گیا نام سکینہ اگلا جملہ ماتم آلائے بی بی آدھی ہے نئی نیندر آندی ہونا مٹیاں تے نئی لبدا تیڑا سینہ او جڑے دور پوائے حنید دنی والے گیا شمار میں نو کرام لکھوری پڑھا ہرو رو کیا دیئے دی رول گئی ویچ سفران دے تے عظمت دا پاگ نگینا سب چھوٹی قیدنا میں نو آدینی میرا بول گئے نام سکینہ کھنے آلے ہو بھی رو کیا دیئے نئی نندروں دی ہون مٹیاں دے نئی لبدا تیرا سینہ ہو جڑے دور پوائے حنید دینی والے گیا شمار آنکھوں تک وین پڑھ دے وہاں اتنے ماتمیاں پرس ماتم دوئے تے میں وین پڑھا حضادارو انہا للہ ہائے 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 جڑا وین میں پڑھنا ہے میرا دل ہے وہ وین پڑھا وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ زندان سکینہ ٹر پئیے سجاد بادشاہ اٹھے آئے نے جتھے مسجد امین دروازہ آئی بندے جمعے دی نماز پڑھ دے آئی امام آدھے آئے نہ پانی دے ہو میری بہن مار گئی ہے میں نو
غسل سے کپانی دیو بہن مر گئی ہے کفن سے کپڑا دیو آدن سجاد ساڑھے کل ٹائم نہیں ایتھے میں گوین پڑھدا ہونا سیدہ دے میں کھولو گا سجاد آدن میں موئی ہوئی نہ چاہیے نا بندے پوچھ دینے کہ آئی سیدہ دے گٹھڑی نہیں جنازہ ہے دھیان دینا للائینا عزدارو جدن پہنچنے ویکھے تے عزدارو شبیر دی دیدیاں کڑیاں نہیں لتھیاں بہنوں چمے دے رو رو کیا دے ناراض نہ تھی میں بہن میری میں ہاں قائدی تھے شام جے وطن ہوندہ میری بہن تجو میں سونا کفان اللہ لعنت اللہ لکم ماتم جناب معصوم اللہ رو میوں کو جاندرانا میں کھولو گا سردہ پرسا سجادہ دن میں موئی ہوئی روکیا دنے گٹھڑی نہیں جنازہ ہے تھے ہاں دینا للائیانا عزدارو یو کو جاندرانا چایا میت سجاد او سکینہ دا انجے لکھے آئی کول علماء ہاتھ رکھ کڑیاں تھے آئیو چم دیا ہیں اکبر دیا پھپیاں ماواں اگلا جملہ ماتمالا شبیر دے پتر